ماں پیا لوگ یاد جاندہ عشق ماں پیا لوگ یاد پر عشق دا ماں حسین تھوڑی یہ گل وڈی جاندہ عشق ماں پیا لوگ یاد پر عشق دا ماں حسین جنوں حق آدن اس دنیا تے اس حق کی سیاپ حسین جنوں حق آدن اس دنیا تے اس حق کی سیاپ حسین جو بھی دکھ آئے وچ کربل دے یا سین چپ چاپ حسین حد دین توڑ نہیں کوئی سکتا پیرے دار تے آپ حسین حد دین دی کوئی توڑ سکتا پیرے دار تے آپ علی ہوئے پیر تھے نہیں پھر گھبرائیتا علی ہوئے پیر تھے نہیں کتا پیر ہے ہاں علی ہوئے پیر تھے نہیں سوڑ اللہ تو سلامت ہے سوڑ علی ہوئے پیر تھے نہیں پھر گھبرائیتا علی ہوئے پیر تھے نہیں پھر گھبرائیتا جنہ کوئی دکھ دے ہس کے وقائیدہ علی ہوئے پیر تے نہیں پھر جو میری گل اتفاق کی گل ٹھیک ہے کہ علی پیر ہوئی تے گھبرانا نہیں چاہیے وہ میرا گل ہے 5 سیکنڈ کا آواز تو لڑائے ذرا علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائیدہ آواز تھوڑی ہے لگتا تسی گھبر گئے تسی گھبرائے ہوئے نہ ہونے تے آواز اچھی کر دے بندہ علی دا مرید ہوئے دل اس مصطفیٰ دے میر دا پیار ہو تے انہیں خیبر چک کے ایک ہاتھ نال کھیڑے ہے تیری سٹیج میری حسرت میری خواہش میرے سے جو مہمان نے خواہش سانوں کی ذکر پوری کر رہے ہیں اس آواز تھوڑی اونچی کر رہے ہیں علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائیدہ علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائیدہ جنہ کوئی دکھ دے ہس کے وخیدہ علی ہوئے علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائیدہ ایک کوئی پھر بڑی باری ہے علی والے بیٹھے اے سامنے نہ ذرا اے مصر دا پتہ نہیں لینا ہے کدی کوئی بندہ اپنے بیٹے کی شادی کرے تے بڑے دوستاں کو بلاوے صدا بھیجے کارڈ بھیجے پھر دوست آمن برادری آوے پھر کھانا کھاوے بندہ بچے کیوں بلائے سارے تعلق والے بلائے سانگے والے بلائے نیودرا دینے بعد کھان تو بعد اسلامی نیودرا دینے آج فیصلہ کرنا ہے نیودرے واسطے بلانا کہ اپنی برادری پہچانو چاہنے ہاں کرنا علی جی شان دے مشورہ رشے تو ہوں گے کرنا علی دے للک جی کرنا علی دے
دیے تے بول مہیدہ لگ گائی کی تے بول مہیدہ لگ گائی کی ایسے بندے نال نہیں سانگ بنائی دا ایسے بندے نال نہیں سانگ بنائی دا گل بندہ کے سوال گل ٹھیک ہے ایسے بندے نال نہیں سانگ بنائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا ایلی ہوئے پیر تے پھر گھبرائی دا علی ہوئے بڑے اسے شیر آیا تسی نہیں آنا اسے آ جڑا پیچھے پیچھے علی رب دا شیر علی کوئی عام نہیں رب دا شیر علی کوئی عام نہیں علی جنہ بھی دینا نبی نے بھی جام علی جنہ بھی دینا نبی نے بھی جام پیار مولا علی والا سمجھ وسیدہ پیار مولا علی والا سمجھ وسیدہ اور مشترکہ شیر انہا طبیعت ہے میں ایک بار پھر بھی کوئی نیت کرنا پہ ایک قرارداد 6 ستمبر میں دے رہے ہیں کی ہونا چاہیے 6 مہینے تو بچے گھر بیٹھے نہیں مدرسے بند نہیں سکول ہی کھلے ایسے جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا اللہ کرے مٹا نہیں ٹھیک ہو گیا اے وہ سنانا جتھے نہ پڑھایا جاوے شیر دایا ہوگا تو میں رات کو دیکھیں جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ نصاب ہوئے علی تے رسول جتھے نہ نصاب ہوئے علی تے رسول دا انج دے سکول نہیں والا نو پڑھائی دا انج دے سکول نہیں والا نو پڑھائی دا جتھے نہ پڑھایا جائے پردہ بطول دا جتھے نہ نصاب ہوئے علی تے رسول دا انج دے سکولت نہیں والا نو پڑھائی دا گل نو قرارداد رو مرد گل ٹھیک ہے ٹھیک چکے تھا ٹھیک انج دے سکولت نہیں والا نو پڑھائی دا جنہ کوئی جتھے نہ پڑھایا جائے پردہ بطول دا جتھے نہ نصاب ہوئے علی رسول دا انج دے سکولت نہیں بالا نو پڑھائی دا انج دے سکولت نہیں زہرہ دی چین نے گھر نو لٹا کے سنو دسیا حسین سامنے یزیدیاں دے سر نے جھکائی دا یزیدیاں دے سر نے جھکائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا علی ہوئے پیر تے پھر گھبرائی دا علی ہوئے